بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا میرا موضوع اے نویں نویلی ووہٹی، نویں ووہٹی۔ تے عرض کیتا کہ نویں کپڑے پا کے، پائے گہنا، چڑھے روپ تے نخرہ کھلاردی۔ نویں کپڑے پا کے، پائے گہنا، چڑھے روپ تے نخرہ کھلاردی اے۔ تازہ میک اپ رکھدی ہر ویلے، لیڑا جان کے سروں اتاردی۔ تازہ میک اپ رکھدی ہر ویلے، لیڑا جان کے سروں اتاردی اے۔ وکھان واسطے کیچر کلپ اپنے، وکھان واسطے کیچر کلپ اپنے، تکھے نگاہ دے تیر پئی ماردی اے۔ کر شوخیاں مست نگاہ دیاں، اپنے پتی دا سینہ پئی ٹھاردی۔ کر شوخیاں مست نگاہ دیاں، اپنے پتی دا سینہ پئی ٹھاردی اے۔ شیشے کنگھے دے نال ای ہر ویلے پئی اپنا آپ سنواردی اے۔ وچ بُلیاں دے نماں ہس کے تے جند جان پئی مرد توں واردی۔ وچ بُلیاں دے نماں ہس کے تے جند جان پئی مرد توں واردی اے۔ دن وچ کپڑے بدلنے کئی واری، عادت ہوندی اے ہر مٹیار دی اے۔ فکر گنھن دا تے نہ پکان دا اے، فکر ہے تے ہار شنگار دی اے۔ فکر گنھن دا تے نہ پکان دا اے، فکر ہے تے ہار شنگار دی اے۔ پھوک پھوک کے قدماں نوں انج رکھے، بنی رن جو کسے سردار دی۔ پھوک پھوک کے قدماں نوں انج رکھے، اوہ بنی رن جو کسے سردار دی اے۔ ٹردی ٹور بھلوان دی بھین وانگوں، چنگی دوروں ای بانہہ الاردی اے۔ ٹردی ٹور بھلوان دی بھین وانگوں، چنگی دوروں ای بانہہ الاردی اے۔ کسے کم نوں ہتھ وی نہیں لانا، ہوندی انج دی رت بہار دی۔ کسے کم نوں ہتھ وی نہیں لانا، ہوندی انج دی رت بہار دی اے۔ بعد شادی دے مرد لئی عیش مکی۔ بعد شادی دے مرد دی عیش مکی، شروع شادی توں عیش مٹیار دی اے۔ پہلاں ویاہ توں شوک دے سپ وانگوں، لاٹھی پے جاندی اتے نار دی۔ پہلاں ویاہ توں شوک دے سپ وانگوں، فیر کاٹھی پے جاندی اتے نار دی اے۔ جتھے دل ہووے واگ کھچ لیندی، ہوندی مرضی اتے سوار دی اے۔ جتھے دل ہووے واگ کھچ لیندی، ہوندی مرضی ایہہ اسوار دی اے۔ بنا مرد دے کھانا وی کھاونا نہیں، ایہہ حد سلوک پیار دی اے۔ بنا مرد دے کھانا وی کھاونا نہیں، ایہہ حد سلوک پیار دی اے۔ مرد آیا تے سمجھو مک جاندی، لمی گھڑی اوہدے انتظار دی۔ مرد آیا تے سمجھو مک جاندی، لمی گھڑی اوہدے انتظار دی اے۔ فیر بہہ کے اک برتن وچ کھانا کھاونا اے، کھانی مرد نے جوٹھ پئی نار دی۔ بہہ کے اکو برتن وچ کھاونا اے تے کھانی مرد نے جوٹھ پئی نار دی اے۔ حالاں بچے نوں گڑھتی جو دیندی، ہوندی اوہ چنگی نیکوکار دی اے۔ حالاں بچے نوں گڑھتی جو دیندے، ہوندی اوہ چنگے نیکوکار دی اے۔ تے گڑھتی رن دی جوٹھ دی ملے جیہنوں، اوہنوں جرأت فیر کی انکار دی اے۔ گڑھتی رن دی جوٹھ دی ملے جیہنوں، اوہنوں جرأت فیر کی انکار دی اے۔ جوٹھا مٹھا کھوا کے دن پہلے، ایسی اوس دی مت چا ماردی اے۔ تے مننی پے جاندی ہر گل اوہدی، بھاویں جھوٹے پسار پسار دی۔ جوٹھا مٹھا کھوا کے دن پہلے، ایسی اوس دی مت چا ماردی اے۔ تے مننی پے جاندی ہر گل اوہدی، بھاویں جھوٹے ای پسار پسار دی اے۔ اک بال جمیا ادھی ختم ہو گئی، خوبصورتی اوسے ای نار دی اے۔ حسن اوس نوں دے جواب جاندا، جدوں ماں بندی دو چار دی اے۔ حسن اوس نوں دے جواب جاندا، اوہ جدوں ماں بندی دو چار دی اے۔ کپڑا سر توں فیر نہیں رہندا، ویہڑے وچ پئی وال کھلاردی اے۔ کپڑا سر اتے فیر نہیں رہندا، فیر ویہڑے وچ پئی وال کھلاردی اے۔ اک وقت اتے کئی کئی کم کردی، کپڑے دھو کے آپ نتاردی اے۔ اک وقت اتے کئی کئی کم کردی، کپڑے دھو کے آپ نتاردی اے۔ گودی بال کھڈائے تے ان تنبے، چڑیاں موڑدی لیلے وی چاردی اے۔ فیر مرد نوں وی کجھ سمجھدی نہیں، پہلاں بھکھی جو اوہدے دیدار دی اے۔ آوے چھڈ جیہڑی جمن والیاں نوں، سکی کدوں اوہ فیر کسے ہور گلزار دی اے۔ آوے چھڈ جیہڑی جمن والیاں نوں، سکی کدوں فیر اوہ گلزار دی اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔